أصحابه الهادين المهديين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ورفعنا لك ذكرك. صدق الله العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي. يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. بآواز بلند جنہ میرے آقا نے اچھا من دے انی اچھی آواز نال پڑھو الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ. الصلاۃ والسلام علیک یا سیدی یا حبیب اللہ. کوئی زبان خاموش نہ روے، محبت نال پڑھو الصلاۃ والسلام علیک یا سیدی یا نور اللہ. درود و سلام ایک ایسی عبادت ہے، نماز پڑھیے کسی کو کوئی گارنٹی نہیں کہ اللہ قبول کرے یا نہ کرے. روزہ رکھیے کسی کو کوئی گارنٹی نہیں. بیت اللہ دا طواف کر کے آئیے کسی کو کوئی گارنٹی نہیں کہ اللہ نے سارا بیت اللہ دا طواف قبول کیتا ہے کہ نہیں. مگر درود و سلام ایک ایسی عبادت ہے. اور ایک اور گل ہے، نماز اگر وکھاوے لئی پڑھی جاوے تے اللہ نو ایہو جی نماز دی ضرورت نہیں. اگر ایک بندہ نماز پڑھتا ہے تے اودے دل وچ خیال آ جاوے کہ یار لوگ مینوں نمازی کہن، یا روزہ رکھدا ہے تے اودے دل وچ خیال آ جاوے کہ لوگ مینوں روزے دار آکھن، یا حج کردا ہے تے اودی نیت یہ ہوے کہ لوگ مینوں حاجی آکھن. اللہ نو ایہو جی نہ نماز دی ضرورت ہے، نہ روزے دی ضرورت ہے، نہ حج دی ضرورت ہے. جیڑی عبادت وکھاوے لئی کیتی جاوے اللہ نو اے عبادت دی ضرورت نہیں. مگر درود و سلام ایک ایسی عبادت ہے، اے وکھاوے لئی بھی پڑھیا جاوے تاں بھی مدینے پہنچ جاتا ہے. درود و سلام ایک ایسی عبادت ہے، ایک بندہ پڑھتا ہے تے دوجے نو وکھا کے پڑھتا ہے تاکہ میں پڑھا تے اے بھی پڑھن لگ پوے. درود و سلام ایک ایسی عبادت ہے، وکھاوے لئی بھی پڑھے گا تاں بھی مدینے پہنچ جاتا ہے. ہن اتنا اونچا آواز، اتنی اونچی آواز نال درود و سلام پڑھو تاکہ مینوں پتہ لگے واقعی تسی حضور دے دیوانے ہوئے دے کوئی شک نہیں. بستر چھوڑ کے آئے ہو، پنکھے چھوڑ کے آئے ہو، نیندہ قربان کر کے آئے، ایویں نہیں آئے. اور خوش نصیب ہوندا ہو جڑا اللہ دے گھر دے وچ بھی آوے، حضور دے ذکر دی محفل وچ بھی آوے. یہ تو وڈی خوش نصیبی نہیں ہے. یقیناً تسی بڑے خوش نصیب ہو، اللہ دے گھر دے وچ بھی ماشاءاللہ بیٹھے ہو اور ذکر مصطفیٰ دی محفل وچ بھی بیٹھے ہو. میں سارے دوستاں نو، بچیاں نو، بزرگاں نو، نوجواناں نو مبارکباد پیش کرنا چاہنا کہ تسی بڑا خوبصورت پروگرام سجایا ہے. میری دعا ہے اللہ رب العزت اپا ساریاں دی حاضری اپنی پاک اور بلند بارگاہ قبول فرمائے، اور اللہ سونا سانو سب نو مکہ شریف اور مدینہ شریف دی حاضری نصیب فرمائے. جڑا جانا چاہتا ہے اچھی آواز نال آکھے آمین. اور میرے نال باواز بلند پڑھو، انی اچھی آواز نال درود و سلام پڑھو کہ اے مسجد دے در و دیوار گواہ ہو جان
کہ اے او عاشق نے جڑے حضور دی محفل وچ درود و سلام پڑھتے رہے نے. بآواز بلند پڑھو الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ. کہہ آواز کھول الصلاۃ والسلام علیک یا سیدی یا حبیب اللہ. الصلاۃ والسلام علیک یا سیدی یا نور اللہ وعلى آلك وصحابك يا سيدي يا محمد رسول الله. آقا دی محفل سجائی بیٹھے دیوانے حضور دے. کھول میک دی آواز کھول. آقا دی محفل سجائی بیٹھے دیوانے حضور دے. رل مل رونقاں لائی بیٹھے دی حضور دے. آقا دی محفل سجائی بیٹھے دیوانے. پڑھو پڑھو محبت نال پڑھو. آقا دی محفل سجائی بیٹھے دیوانے حضور دے. رل مل رونقاں لائی بیٹھے دی. ساڈا سنیا دا عقیدہ تے ایمان وے جس جگہ تے حضور دا ذکر کیتا جاندا ہے, جس جگہ تے کائنات دے نبی دا جشن منایا جاندا ہے, اس جگہ تے کائنات دے نبی خود تشریف لے آوندے نے. میں دسنا چاہنا وا کہ سونا نہیں ٹھکراون والا مدنی نہیں ٹھکراون والا ہونے ہے سونا آون والا ہونے ہے مدنی آون والا ہونے ہے ڈھولن آون والا. راواں وچ اکھیاں بچھائی بیٹھے دیوانے حضور دے. راواں وچ اکھیاں بچھائی بیٹھے دیوانے حضور دے. رل مل رونقاں لائی دیوانے حضور دے. آقا دی محفل سجائی بیٹھے دیوانے حضور دے. اور شعر سنو ایمان تازہ کرو کہ ایک دے میلاد دا صدقہ ایک شاہ بغداد دا صدقہ ایک شاہ بغداد دا صدقہ دل دیاں آساں لگائی بیٹھے دیوانے حضور دے. رل مل رونقاں لائی بیٹھے دیوانے حضور دے. آقا دی محفل سجائی بیٹھے دی. اور آپ اللہ دے گھر دے اندر بیٹھ کے حضور دا جشن سجایا ہے. 11ویں شریف جناب والا حضور دے ذکر دی محفل سجا کے بیٹھے ہیں. اور یہ محفل کتھوں تکر سجی ہوئی ہے, انہا عاشقاں دیاں تاراں کتھوں تکر لگی ہوئی نے. میں دسنا چاہنا وا کہ عرب دے پاک نگینے تکر عرب دے پاک نگینے تکر اے محفل شہر مدینے تکر اے محفل شہر مدینے تکر اے محفل شہر مدینے تکر. دل دیاں تاراں
سجائی بیٹھے دیوانے حضور دے رل مل رونقاں لائی بیٹھے دیوانے. اور شعر سنو ایمان تازہ کرو کہ عرب دی کل اے سج گئی محفل عرب دی کل اے سج گئی محفل اے نال دروداں تے سج گئی محفل اے نال دروداں تے سج گئی محفل عیداں تے عیداں منائی بیٹھے دیوانے حضور دے عیداں تے عیداں منائی. اج لوگ داخدے نے عیداں تے دو آئیاں نے اے سنیاں نے تیسری عید اب ماشاءاللہ ربیع الاول دی آمد حضور دے جناب والا ولادت باسعادت دا مہینہ بالکل قریب ہے. اج اسا جناب والا حضور دا ذکر کردے پئے ہیں کملی والے دیاں نعتاں پہ پڑھنے آئے جناب والا جدو امام الانبیاء دی ولادت باسعادت تذکرے کرنے آئے لوگ کہتے نے اے سنیاں نے تیسری عید جشن عید میلاد النبی کتھوں کڑ لئیے. میں کہا ملا تینوں پتہ ہی کوئی نہیں اندر مولوی جی عیداں دو آئیاں نے عید الفطر آئیے عید الاضحیٰ آئیے اے تیسری عید جشن عید میلاد النبی کتھوں آ گئی. میں کہا ملا تینوں پتہ ہی کوئی نہیں اگر عید الفطر بھی ملیے تے حضور دی وجہ تو ملیے آواز نالو اگر عید الفطر بھی ملیے تے حضور دی وجہ تو ملیے اگر عید الاضحیٰ بھی ملیے تے حضور دی وجہ تو ملیے اگر لیلۃ القدر بھی ملیے تے حضور دی وجہ تو ملیے اگر شب معراج بھی ملیے تے حضور دی وجہ تو ملیے اگر شب برات بھی ملیے تے حضور دی وجہ تو ملیے اگر شب معراج بھی ملیے تے حضور دی وجہ تو ملیے. ایمان ملیا حضور دا صدقہ اے کون ملیا حضور دا صدقہ ایمان ملیا حضور دا صدقہ قرآن ملیا حضور دا صدقہ بلکہ مینوں انج کہہ لیندے اگر رب رحمان بھی ملیا ہے تے حضور دا صدقہ اگر رب رحمان بھی ملے آئے حضور دا صدقہ ملے آئے اگر ماں نو عزت ملیے حضور دی وجہ تو ملیے اگر بیٹی نو عزت ملیے تے حضور دی وجہ تو ملیے اگر بہن نو عزت ملیے حضور دی وجہ تو ملیے اگر کسے نات خانو عزت ملیے تے حضور دی وجہ تو ملیے اگر کسے عالم دین نو عزت ملیے تے حضور دی وجہ تو ملیے. بلکہ میں نو انج کہہ لیندے ہو اگر داتا علی حجویری نو عزت ملیے تے حضور دی وجہ تو ملیے اگر بابے فرید الدین نو عزت ملیے تے حضور دی وجہ تو ملیے اگر خواجہ نور محمد مہاروی نو عزت ملیے تے حضور دی وجہ تو ملیے اگر جناب والا حضرت سلطان باہو نو عزت ملیے تے حضور دی وجہ تو ملیے. بلکہ میں نو انج کہہ لیندے ہو اگر بابے خادم حسین رضوی نو بھی عزت ملیے تے حضور دی وجہ کیونکہ انہوں نے میرے آقا دی ناموس دی خاطر میرے آقا دی ناموس تے پیرا دیتا اللہ نے جناب والا عزت عطا فرمایا. بلکہ توانوں تے مینوں عزت ملیے تے حضور دی وجہ تو ملیے. پھر میں کیوں نہ آکھاں کہ عرب دی کل اے سج گئی محفل او نال دروداں تے سج گئی محفل او نال دروداں تے سج گئی محفل. عیداں تے عیداں منائی بیٹھے دیوانے حضور دے عیداں تے عیداں منائی. لا شریک دی حمد و ثنا تو بعد میرے واجب الاحترام بزرگو دوستو ایدی عظیم محفل جس محفل دی مناسبت 11ویں شریف دے نال بھی ہے اور ذکر مصطفیٰ دے نال بھی ہے. دعا ہے اللہ رب العزت دی پاک بارگاہ دے وچ اللہ کریم
ਆਪਾਂ ਸਾਰਿਆਂ ਦੀ ਹਾਜ਼ਰੀ اپنی پاک اور بلند بارگاہ وچ قبول فرمائے۔ خطیب پاکستان، خطیب اہل سنت، فخر اہل سنت، سرمایہ اہل سنت، حضرت علامہ مولانا حافظ محمد عمران جلالی صاحب ماشاءاللہ، وہ آپ بڑے خوبصورت خطیب نے، اللہ کریمی ندی آواز انداز علم مزید برکتاں عطا فرمائے۔ اور میرا خیال ہے تھوڑے تسی ماشاءاللہ جامع مسجد خطیب بھی ہو ماشاءاللہ، کیا بات ہے جی، اسی تے ایک جھٹکے جے بندے ہیں ماشاءاللہ، جنہاں کو سر بھی ہے گر بھی ہے۔ بہرحال حاضری یہ اللہ کریم قبول فرما لے، اور ایک قبولیت والی محفل ہے یقیناً۔ یہ محفل ہی ایسی ہے جڑی منائی بعد میں جاندی ہے، قبول پہلے رب دی بارگاہ وچ۔ میں صبح انہاں نوں گزارش کیتی سی کہ میری طبیعت، میری والدہ صاحبہ بیمار نے، میری والدہ صاحبہ واسطے دعا کرو۔ میں تقریباً 10 دن تو وکٹوریا ہاسپٹل سی، رات ہی آیا سی، مینوں تو یاد ہی کوئی نہیں سی۔ صبح انہاں نے فون کیتا، میں معذرت بھی کیتی لیکن انہاں نے کہا تانوں پتہ ہے اتھے رات نوں وکٹوریا دے وچ نہ بہن نوں جگہ، نہ کھلون نوں جگہ، نہ سون نوں جگہ۔ بہرحال اے حضور دے ذکر دے صدقے اللہ، اپنے یار دے ذکر دے صدقے اللہ ہمت بھی دیندا ہے، طاقت بھی دیندا ہے۔ میں ایک آیت مقدسہ تلاوت کیتی ہے، اللہ رب العزت نے اپنی لا ریب کتاب دے اندر ارشاد فرمایا ورفعنا لک ذکرک، اے محبوب اساں تیرے ذکر نو تیرے واسطے بلند کر چھڑیا ہے۔ جندا ذکر میرا مالک بھی بلند کردا ہے، اس دے ذکر نو کون ختم کر سکتا ہے؟ بڑے بڑے لوگ آئے، کدی سپیکر تے پابندی، کدی ساؤنڈ تے پابندی، کدی لائٹاں تے پابندی، کدی مرچا تے پابندی۔ میں کہا کملیا ساؤنڈ تے پابندی تے لگ سکتی ہے، لائٹاں تے پابندی تے لگ سکتی ہے، مرچا تے پابندی تے لگ سکتی ہے، نہ حضور دے ذکر تے پابندی لگ سکتی ہے، نہ کملی والے دے جشن تے پابندی لگ سکتی ہے۔ جب تک کائنات دے وچ ایک کو سننی باقی ہے، نہ حضور دا ذکر ختم ہو سکتا ہے، نہ کملی والے دے جشن ختم ہو سکتا ہے۔ کیونکہ جندا ذکر میرا مالک بھی بلند کرتا ہے، اس دے ذکر نو کون ختم کر سکتا ہے؟ اور رب نے فرمایا سونیا ہر آن والی گھڑی پہلے نالوں بہتر ہوے گی، ہر آن والی گھڑی پہلے نالوں بہتر ہوے گی۔ آج تو 10 سال 15 سال پیچھے ٹر جاؤ، جدو میلاد شریف دا مہینہ ہوندا سی نا، کیونکہ آپا ہن میلاد شریف دی تیاری کرنی ہے، ربیع الاول شریف آ رہے ہے۔ جدو میلاد شریف دا مہینہ ہوندا سی نا تے ساڈے بزرگ سفید داڑیاں والے بزرگ اے کہندے سی کہ یار میلاداں والا مہینہ آ گیا ہے، آپا بھی کوئی پیسے پوسے کٹھے کر کے تے اپنی مسجد وچ میلاد کرا لئیے۔ اور الا قلیل یعنی پورے محلے دے وچ، پورے پنڈ دے وچ ایک ادھا میلاد شریف لوگاں نے پیسے کٹھے کرنے تے کر کے تے مسجد دے اندر میلاد شریف کر لینا۔ مگر جویں جویں لوگ روکن دی کوشش کر رہے نے، حضور دا ذکر ودتا جاتا ہے۔ جویں جویں روکن دی کوشش کر رہے نے کہ میلاد نہ مناؤ، 11ویں شریف نہ مناؤ، جناب والا شب معراج نہ مناؤ، شب برات نہ مناؤ، لوگ روکن دی کوشش کر رہے نے، مگر حضور دا ذکر ودتا جاتا ہے۔ کتھے ساڈی ماں پہ حضور دا ذکر کر دیئے، کتھے ساڈی بیٹی پہ حضور دا ذکر کر دیئے، کتھے ساڈی بہن پہ حضور دا ذکر کر دیئے، کتھے نوجوان پہ حضور دا ذکر کر دینے، کتھے ساڈے بزرگ پہ حضور دا ذکر کر دینے۔ اور حق بھی بنتا ہے، حق بھی بنتا ہے۔ قبلہ حق کیوں بنتا ہے؟
تسی میرے کو سوال کرو گے مولوی صاحب ایک ماں دا حق کیویں بندا ہے ایک بیٹی دا حق کیویں بندا ہے مینوں شعر بھی آوندے نے ترنم بھی آوندا سب کچھ آوندا ہے مگر میں چاہنا کہ کچھ گلاں ایسیاں کر جاواں تواڈے پلے پے جان توجہ کریا جے ماں دا حق کیویں بندا ہے بیٹی دا حق کیویں بندا ہے بزرگ دا حق کیویں بندا ہے بہن دا حق کیویں بندا ہے میں کہا ماں دا حق اس واسطے بندا ہے اے او ماں ہے جس ماں نو منڈیاں تے ویچیا جاندا سی ماں بڈھی ہو جاندی سی سکا پتر ماں دے گلوے تے پکڑدا سی تے مکے دی منڈی وچ لے جاندا سی جا کے کہندا سی لوگو میں ماں ویچنی ہے جس طرح آپ جانور لے کے جانے ہیں نا منڈیاں تے جانور لے کے جانے ہیں اسی طرح ماواں نو منڈیاں تے لے کے جاندے سی جا کے کہندے سی لوگو میں ماں بیچنی ہے لیکن کریم آقا تشریف لے آئے یہ سڑدا نہیں ہے سڑ گیا تے میرے کول پیسے لے لویں ٹھیک ہے نا تے پر اینو کھول صحیح جے تقریر کراؤں نہیں تے میں 5 منٹ بعد تقریر بند کر دینی ہے توجہ فرماؤ اے جلالی صاحب نو پتہ ہے میں جتھے پڑھنا انہاں نو پتہ ہے توجہ فرماؤ ماں دا حق کیویں بندا ہے توجہ فرمایا جے امام الانبیاء دے غلاموں ماں نو منڈیاں تے ویچیا جاندا سی کریم آقا تشریف لے آئے امام الانبیاء نے ویکھیا تے بیس تھوڑی جی کھول امام الانبیاء دنیا کائنات تے تشریف لے آئے حضور نے ویکھیا کہ لوگ ماواں نو منڈیاں تے ویچ کے اوندے نے کریم آقا نے فرمایا لوگوں ماں ویچن والی چیز نہیں ہے او ماں جڑی جنت پہلے آسمان تو بھی اتے وے دوجے آسمان تو بھی اتے وے تیجے آسمان تو بھی اتے وے چوتھے آسمان تو بھی اتے وے ستویں آسمان تو بھی اتے وے سدرۃ المنتہا تو بھی اتے وے او جنت لے آ کے حضور نے ماں دے قدمہ تھلے رکھ چھوڑیے میرے آقا نے فرمایا لوگوں ماں بیچن والی چیز نہیں ہے ماں دے قدمہ تھلے رب نے جنت رکھ چھوڑیے پھر اس ماں دا حق بنتا ہے نا جنہوں عزت آ کے کائنات دے نبی نے عطا کی دیئے جنہوں عزت آ کے میرے آقا نے عطا کی دیئے اس ماں دا حق بنتا ہے حضور دا میلاد منائے اس ماں دا حق بنتا ہے حضور دا ذکر کرے او بیٹی جنہوں زندہ درگور دفن کر دیتا جاندہ سی تسی علماء کو سنتے ہو کہ جدو جنابی والا عرب دے وچ اے رواج سی کہ بیٹا ہوندہ سی تے لوگ خوشیاں مناندے سی مٹھائیاں تقسیم کردے سی بیٹی ہوندی سی زندہ درگور دفن کر دیندے سی کریم آقا دنیا کائنات تے تشریف لے آئے میرے آقا نے فرمایا لوگوں بیٹی زندہ درگور دفن کرن والی چیز نہیں بیٹی رب دی رحمت بن گئی بیٹی رب دی رحمت بن کے ہوندی ہے پتہ چلیا اگر ماں نو عزت ملیے تے حضور دی وجہ تو ملیے اگر بیٹی نو عزت ملیے تے حضور دی وجہ تو ملیے اگر بہن نو عزت ملیے تے حضور دی وجہ تو ملیے اے بزرگ سفید داڑیاں والے باپ دی کوئی عزت نہیں سی لوگ جناب والا بیچ دیندے سی کوئی بکریاں چران والا لے جاندا سی کوئی اونٹ چران والا لے جاندا سی جدو کریم آقا تشریف لے آئے امام الانبیاء نے فرمایا لوگوں باپ دی عزت کریا کرو صحابہ عرض کردے نے مدینے دے تاجدارا جے باپ دی عزت کریے ملے گا کی میرے آقا نے فرمایا اور جیڑا صبح اٹھ کے نماز پڑھ کے اپنے باپ دا چہرہ تک لوے اللہ مقبول حج دا ثواب عطا کر دے مقبول حج دا ثواب عطا کر دیندا ہے صحابہ عرض کردے نے کملی والے جڑا 2 باری تکے حضور نے فرمایا 2 مقبول حجاں دا ثواب آقا جڑا 3 باری تکے حضور نے فرمایا 3 مقبول حجاں دا ثواب آقا جڑا 4 باری تکے حضور نے فرمایا رب دے خزانے وچ کوئی کمی ہے جنی باری تکی جاؤ گے اللہ یونے مقبول حجہ دا ثواب عطا کرتا جاوے گا حضرات گرامی قدر توجہ فرماؤ آج ایک بندہ حج کرن واسطے جاندا ہے 10 لاکھ روپیہ لا کے جاندا ہے یا 12 لاکھ روپیہ لا کے جاندا ہے او جا کے جناب والا بیت اللہ دا طواف بھی کردا ہے حجر اسود دا بوسہ بھی لیندا ہے مقام ابراہیم تے نفل بھی پڑھدا ہے صفا مروہ تے چکر بھی لگاندا ہے جناب والا توجہ فرمایا جے پھر جا کے مسجد عائشہ دے وچ نفل بھی ادا کردا ہے پھر جناب والا سارا کم کردا ہے مسجد حرام وچ نمازاں بھی پڑھدا ہے توجہ کریا جے مسجد حرام اے او مسجد جتے ایک نماز دا ثواب لاکھ نماز دے برابر ہے لاکھ دے برابر ہے توجہ کریا جے اچھا پھر اس تو بعد مدینہ
مدینہ شریف بھی جاندا ہے حضور دی بارگاہ دے وچ سلام بھی پیش کردا ہے اوتھے جا کے نمازاں بھی ادا کردا ہے توجہ کریا جے جدوں واپس آوندا نا 4 دنوں تو بعد ایئرپورٹ تے کھلو جایا کرو ملتان ایئرپورٹ تے لاہور ایئرپورٹ تے جا کے کھڑے ہو کے حاجی صاحب نو گھٹ کے ملیا کرو گھٹ کے مل کے انہوں آکھیا جی حاجی جی کنے پیسے لے کے گیا توجہ کریا جے میں جملہ دینا چاہنا وہ کہے گا مول صاحب یا بھائی صاحب 12 لاکھ لا کے گیا یا 10 لاکھ لا کے گیا انہوں پوچھیا جی اتنے کی کرتا رہا ہے وہ کہے گا حجر اسود دا بوسہ بھی لے کے آیا طواف بھی کر کے آیا مقام ابراہیم تے نفل بھی پڑھ کے آیا صفا مروہ تے چکر بھی لگا کے آیا مسجد حرام تے مسجد نبی دے وچ نمازاں بھی پڑھ کے آیا انہوں ہولے جے پوچھیا جے مول صاحب انہوں ہولے جے پوچھیا جے انہاں کوئی لکھ کے دیتا ہے کہ تہاڈا حج قبول ہو گیا ہے توجہ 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 12 لاکھ لا کے جاندا ہے 40 دن لا کے آوندا ہے اور پوچھیا جے انہاں کوئی لکھ کے دیتا سعودی عرب والا نے تہاڈا حج قبول ہو گیا ہے تہاڈا عمرہ قبول ہو گیا ہے وہ کہے گا یار پیسے بھی لا کے گیا ہے نمازاں بھی پڑھتے رہے ہیں اللہ دے گھر دی زیارت بھی کرتے رہے ہیں طواف بھی کر کے آیا ہے صفا مروہ تے چکر بھی لگا کے آیا ہے پر انہاں لکھ کے نہیں دیتا کہ تہاڈا حج قبول ہو گیا ہے تہاڈا عمرہ قبول ہو گیا ہے اور سارے پیسے بھی لا کے جاؤ طواف بھی کر کے آؤ حجر اسود دا بوسہ بھی لے کے آؤ مگر گارنٹی پھر بھی نہیں خدا دی عزت دی قسم ہے بخاری دی حدیث پاک ہے اللہ دے گھر دے وچ بیٹھ کے منبر رسول دے بیٹھ کے اعلان پیا کرنا اوے 12 لاکھ لا کے جاوے تینوں لکھ کے نہیں دیندے نے پر ایتھے حضور نے گارنٹی دے چھڈی ہے میرے آقا نے فرمایا او جڑا صبح اٹھ کے باپ دے چہرے دی زیارت کر لوے اللہ مقبول حج دا ثواب وہ لکھ کے نہیں دیندے نے پر ایتھے حضور نے گارنٹی دے چھڈی ہے سونا 2 باری تکیے حضور نے فرمایا رب دے خزانے کوئی کمی نہیں ہے جنی باری بھی تکی جاؤ گے پتا چلے اگر ماں نو عزت ملیے تو حضور دی وجہ تو ملیے اگر بیٹی نو عزت ملیے تو حضور دی وجہ تو ملیے اگر باپ نو عزت ملیے حضور دی وجہ تو ملیے اگر تانوں تے مینوں بھی عزت ملیے حضور دی وجہ تو ملیے اسا تاج تے جشن سجا کے اسا تاج تے محفل سجا کے یہی تے اعلان پیا کرنے آیا جی عاشقانے جشن منائے تے آمنا دا لال آ گیا اج عاشقانے جشن منائے تے آمنا دا لال ایویں نہیں ہتھاں نو جھنڈے بنا کے لہرا کے پڑھو جنہ دے ہاتھ سلامت نے میں دعا کرنا یا اللہ جڑے ہاتھ اج تیرے یار دے ذکر دی محفل اٹھ جان ان ہتھاں نو کدی کسے کمینے دا محتاج نہ کری پر محبت نال ہویا جی عاشقانے جشن منائے تے آمنا دا لال آ گیا اج عاشقانے جشن منائے تے آمنا دا لال آ گیا اگر کوئی نہیں چکدا پیا نال دا بندہ آسرا کرے او دے ہاتھ چکوائے خدا دی عزت دی قسم کل زباناں بند ہو جان گیا اے ہاتھ گواہی دین گے یا اللہ اے او بندہ ہے جیڑا حضور دے ذکر دی محفل وچ وی جاندا سی اللہ دے گھر دے وچ وی جاندا سی یا اللہ تیرے یار دے نام تے ہاتھ وی بلند کردا سی پر محبت نال ہویا جی عاشقانے جشن منائے تے آمنا دا لال آ گیا اج عاشقانے جشن منائے تے آمنا دا لال آ گیا تائیو گلیاں تائیو گلیاں تائیو گلیاں بازار سجائے تے آمنا دا لال آ گیا تائیو گلیاں بازار سجائے تے آمنا دا لال آ گیا تے آمنا دا لال آ گیا تے آمنا دا ماں نو عزت ملیے تے حضور دی وجہ تو ملیے اگر بیٹی نو عزت ملیے تے حضور دی وجہ تو ملیے اگر باپ نو عزت ملیے تے حضور دی وجہ تو ملیے پھر ساڈا حق بندا ہے کہ اساں حضور دا میلاد منائیے بغداد شریف دی گلیاں کیونکہ 11ویں شریف دی محفل ہے نا میں ایک میلاد دی گل کرنی ہے تے ایک 11ویں شریف دی گل کرنی بس اس تو بعد تقریر مک گئی توجہ فرماؤ بغداد شریف دی گلیاں ایک
بعد آپ ایتھے میں کہ کیمپور دے اندر منا کے بیٹھے ہیں ایک میلاد ہویا سی بغداد شریف دے اندر اتنے تسا تے میں سجا کے بیٹھے ہیں علامہ صاحب نے حضور دا ذکر کیتا میں بندہ نچیز حضور دا ذکر کردا پیا سنا خانہ نے اپنی اپنی حاضری دیتی ہے آپ کتنے خوش بیٹھے ہیں پھر وہ محفل کتنی سونی ہوے گی جس جگہ تے خطاب بھی حضور غوث اعظم دا خطاب بھی حضور غوث اعظم دا تے صدارت بھی حضور غوث اعظم دی کون حضور غوث اعظم کون ایک بندہ آگے کہندا حضور میں مرید ہونا چاہنا آپ نے فرمایا کم کی کرنا ہے کہندا جی چوری آپ نے فرمایا چوری تے چھڑنی پے گی کہنے لگے جی میں چوری نہیں چھڑنی میری مجبوری ہے آپ نے فرمایا ایڈے وڈے پیر دا مرید ہونا ہے تے چوری نہیں چھڑنی کہنے لگا حضور میں چوری نہیں چھڑ سکتا میرا پیشہ ہے میری روزی ہے اللہ دے جڑے ولی ہوندے نے علماء فرماندے نے کسی عالم دین دے کول بوو تے اپنی زبان سنبھال کے بیٹھو اگر عالم دین دے کول بیٹھو تے زبان سنبھال کے بیٹھو اگر کسی اللہ دے ولی دے کول بیٹھو دل سنبھال کے بیٹھو کیونکہ اللہ دے ولی دلہ دے بہت جانتے ہیں حضور غوث اعظم فرماندے نے اچھا تیری شرط ہے کہنے لگا حضور میری شرط ہے آپ نے فرمایا چلو ایک تیری شرط ہے ایک میری بھی شرط ہے ایک تیری شرط ہے ایک میری بھی شرط ہے انہوں نے کہا تیری کیڑی شرط ہے انہوں نے کہا حضور میں چوری کرنی ہے تسا میرے ذمہ لگاؤ حضور غوث اعظم نے فرمایا تو چوری نہ چھڈی پر میری شرط دے وے جتھے اذان دا ٹائم ہو جاوے نا اتھے اذان دے وے جتھے اذان دا ٹائم ہو جاوے کی کرنا ہے اذان دے وے کہنے لگا حضور اذان دیواں گا پر نماز بھی نہیں پڑھنی ہے اذان دیواں گا پر نماز نہیں پڑھنی آپ نے فرمایا اچھا چلو کوئی گل نہیں اذان دے گا کہنے لگا حضور دیواں گا آپ نے فرمایا کوئی گل نہیں اذان تو دیویں جس ساڈے چ طاقت ہوئی تے نماز پڑھا لیں گے 11ویں شریف ہے نا 11ویں شریف توجہ فرماؤ جے طاقت ہوئی تے نماز بھی پڑھا لیں گے جے رب نے ہمت دیتی طاقت دیتی توفیق دیتی تے نماز بھی پڑھے گا کہنے لگا حضور ٹھیک ہے ہن مرید ہو کے تے گھر ٹر گیا ایک دن گزریا 2 دن گزرے 3 دن گزرے 4 دن گزرے او پتر یا تو ایتھے آ جا تقریر کر لے یا مینوں کر لین دے چپ کر توجہ فرماؤ ایک دن 4 دن 5 دن گزرے بی بی کہندی ہے پلیا کو چوری کر لیا گھر تے آٹا مک گیا انہیں کہا وڈے پیر دا مرید ہویا تکڑا ڈاکا مارنا ہے چلو تیری مرضی ہے 15-20 دن گزر گئے مہینہ گزر گیا جدو آپ کو سکٹا جو کہ بھی ختم ہو گئے نا انہیں کہا ہون تے جانا چاہیے نا ہون جناب والا رات نو ادھی رات دا ویلا ہویا چوری دے ارادے نال نکلیا کی وے خدائے مالداراں دے دروازے بند نے دنیا داراں دے دروازے بند نے بادشاہ دا دروازہ کھلا ہے جناب والا ساریاں دے بوئے بند نے ایک بادشاہ دا بوا کھلا ہے ادھی رات دا ویلا ہویا چلدیاں پچھلا پیر ہو گیا بادشاہ دا بوا کھلا ہے اندر گیا اندر جا کے چوری کیتی اسو جناب والا مال لٹیا اسو گٹھڑی بنی اسو جدو گٹھڑی بنی اسو جناب والا ادھر اذان دا ٹائم ہو گیا کھبے سجے اذاناں ہون لگ پیاں انہیں کہا ہن کی کرا اگر اذان نہیں دیندا پیر دی شرط ختم ہوندی ہے اگر اذان دینا بادشاہ دا محل نہ مارنا بڑا ہے انہیں کہا کوئی گل نہیں مار پیندی ہے پہ جاوے پر پیر دی شرط ختم نہیں کرنی ہے بادشاہ دے محل دے اندر کھڑا ہو کے جناب والا انہیں فجر دی اذان شروع کر دیتی ہے اللہ اکبر اکبر جدو جناب والا اذان دینو شروع کی دیئے جناب والا بادشاہ دے کنہ دے وچ اذان گئی آواز گئی ہے بادشاہ اٹھیا انہیں وزیران اٹھایا مشیران اٹھایا سارے گھر والے اٹھایا اٹھا کے کہندا ہے اٹھو لگتا ہے اپنے بیڑے دے وچ کوئی اللہ دا ولی آ گیا ہے لگتا ہے اپنے بیڑے دے وچ کوئی اللہ دا ولی آ گیا ہے جناب والا سارے اٹھ گئے نے جدو انہیں ادھر نظر ماری تے بندے ہی بندے ادھر نظر ماری ادھر نظر ماری ادھر نظر ماری بندے ہی بندے
انہیں کہا ہن کی کرا جی کٹھڑی چک کے ٹرنا انہاں مارنا بڑا ہے انہیں کیا جناب والا ہن اذان دے لئیے تے نماز بھی پڑھ لئیے اذان دے لئیے نماز بھی پڑھ لئیے جناب والا ادھر مرید پھسیا ادھر حضور غوث اعظم اپنی کچہری دے وچ بیٹھے مسکران دے پہنے مرید عرض کی تھی حضور کیوں پہ مسکران دے ہو آپ نے فرمایا کہ پی مرید پھس گیا ہے کوئی گل نہیں مرید تے میرا ہے جناب والا حضور غوث اعظم مسکران دے پہنے کون غوث اعظم غوث اعظم کرم تھی بھرے جھولیاں غوث اعظم کرم تھی بھرے جھولیاں نہ کوئی جھولی پہنائے تے میں کی کرا کیڑا میرا اوے کیڑا میرا تے دریو تو خالی گیا کیڑا میرا تے دریو تو خالی گیا او تینوں منگنا نہ آوے تے میں کی کرا غوث آیا غوث آیا اے مشکل کشائی لئی غوث آیا اے مشکل کشائی لئی ایک لئی نہیں ساری خدائی لئی چوری اجوی او دے در تو بن دے ولی چوری اجوی او دے در تو بن دے ولی او چورے اوتھے نہ جاوے تے میں حضور غوث اعظم جناب والا کچہری مسکران دے پہنے مرید نے نماز دیا سنتا نیت لیا فجر دیا سنتا دا کی دیا پچھو مکمل صف بن گئی انہیں کہا جی نماز پڑھاؤ انہیں کہا تو آپ نماز پڑھانی ہے انہیں جناب والا نماز پڑھائی نماز پڑھا کے فارغ ہویا جناب والا ان بادشاہ بھی ہاتھ پہ چم دے مرید بھی ہاتھ پہ چم دے نے وزیر دے مشیر بھی ہاتھ پہ چم دے نے انہیں کہا جناب والا کیوں ہاتھ پہ چم دے ہو انہیں کہا آج تیری مہربانی ہے ساڑے محل دی اندر یا کے نماز پڑھائی لگتا ہے کوئی اللہ دا ولی ہے انہیں کہا میں کوئی ولی نہیں ہوں میں تے چورا چوری دی نیت نہ لایا آپ نے فرمایا چورا دے کم ہوندے نے لٹنا چورا دا کم ہوندہ ہے مال لٹ کے ٹر جانا چور ازانہ نہیں دین دے چور نمازاں نہیں پڑھ دے انہیں کہا یار کٹھڑی بیکھو اے مال توادے گھر دے اے زیور توادے گھر دے اے پیسہ توادے گھر دے انہیں کہا بادشاہ کہندہ ہے اے کسے اور لٹ آئے تو تے اللہ دا ولی اے کسے اور دا کم ہے تو تے اللہ دا ولی ہے جنہوں انی گل سنیے دل دے وچ خیال کیتا انہیں کہا میرا نہیں کمال ہے میرے مرشد دا کمال انہیں کہا کمال میرا نہیں مرشد دا کمال ہے جناب والا اٹھیا اٹھ کے جناب والا حضور غوث اعظم دی بارگاہ دے وچ گیا کی وے خدا جدو جناب والا سامنے پہ آیا ہوندا ہے ادھروں حضور غوث اعظم جا رہے نے او دا استقبال کرن واسطے مرید دوڑ کے آیا حضور غوث اعظم نے اے جناب والا گھٹ کے سینے نہ لایا آپ نے فرمایا حضور اگے بھی میں آندہ سا آج جناب والا گھٹ کے سینے نہ بھی لایا جے آج متھا بھی چمیا جے آج منہ بھی چمیا جے آج کھڑے ہو کے استقبال بھی کیتا جے گل کیے آپ نے فرمایا مریدہ اگے تو کلا آزان دیندہ سی آج جیڑا نماز والا کم کیتا ہی تیرے تے رب بھی راضی ہو گیا ہے رب دا محبوب بھی راضی ہو گیا آج جیڑا کم کیتا ہی نا نماز والا آج تیرے تے مدینے دا تاجدار بھی راضی ہو گیا ہے حضرات گرامی قدر خدا دی عزت دی قسم آج محفلہ سجا کے بیٹھے ہیں محفلہ حضور دیاں سننیاں بھی چاہی دیاں نے سجانیاں بھی چاہی دیاں نے پر اے دے نال نال اسی کدی نمازی بن جائیے نا
کدی نمازی بن جائیے نا تے رب ساڈے تے انج راضی ہوے گا نا انج راضی ہوے گا اور رب دا محبوب بھی راضی ہوے گا کہ نماز میرے آقا دی اکھاں دی ٹھنڈک ہے وقرۃ عینی فی الصلاۃ حضور نے فرمایا نماز میری اکھاں دی ٹھنڈک ہے الصلاۃ معراج المومنین حضور نے فرمایا نماز مومن دی معراج ہے الصلاۃ عماد الدین نماز دین دا ستون ہے حضرات گرامی قدر محفلاں بھی سجایا کرو نماز کا موقع آ گیا نماز مومن تے منافق دے وچ جڑی پہچان ہے ہی نماز جس نماز نو اسی اج بھول چکے ہیں روز محشر کے جان اولین پرسش نماز جدوں قیامت والے دن جان پگھلنے والی ہوے گی سب تو پہلے بندے کو نماز دے بارے پوچھیا ہاں بھائی 10 نماز پڑھی سی اور 4 دن دی زندگی ہے کوئی پتہ نہیں کیونکہ نال پیغام بھی ضروری ہے نال پیغام بھی ضروری ہے دوسرے مسلک والے یہ نہ سمجھن کہ سنی صرف 11ویں سجان والے نے 11ویں دی خیر کھان والے نے نا فجر دی نماز بھی اٹھ کے پڑھیا کر لوگاں نو پتہ چلے کہ یار 11ویں دی کھیراں بھی کھاندے نے پر اللہ دی نماز تو اپن مسجد نو آباد کر چھڑیا نا سانو غیر تانا دے کے نہیں جاوے گا اج لوگ سانو تانے دیندے نے کہ سنی ساری رات محفلہ سجاندے نے فجر دی نماز ہی کدی نہیں پڑھی گئی زور دی نماز بھی کدی نہیں پڑھی گئی اج پختہ ارادہ کر کے جاؤ کہ میں مسجد میں اٹھاں گا نماز بھی نہیں چھوڑاں گا اور حضور دا ذکر بھی نہیں چھوڑاں گا رات گرامی قدر حضور غوث اعظم نے مرید نو سینے نال لایا اگر کلا 11ویں والا کام ہوندا نا تے آپ فرماتے نے کوئی گل نہیں 11ویں کھادی جا پیتی جا نماز کوئی ضرورت نہیں آپ نے فرمایا نا جڑا اج نماز والا کام کیتا ہی تیرے تے مدینے دا تاجدار بھی راضی پڑھو گے نماز بھائی انشاءاللہ اللہ دے گھر وچ وعدہ کر کے جاؤ انشاءاللہ وعدہ کرنا تہاڈا کام ہے پختہ ارادہ کرنا تہاڈا کام ہے توفیق دینا میرے رب کو توفیق منگو تے صحیح نا تو میں عرض کردا پیا آخری گل کون حضور غوث اعظم اج ایک آپ میلاد منا کے بیٹھے ہیں ایک بغداد شریف دیاں گلیاں چ حضور دا میلاد جتھے حضور غوث اعظم دا خطاب ہے تے جدوں بھی محفل ہوندی ہے ایک اعلان کیتا جاندا ہے کہ لوگو آؤ اسی مسجد وچ محفل سجائیے آ جاؤ ایویں ہی ہوندا ہے محفل دا اعلان کیتا جاندا ہے پر بندہ تکڑا جی نے حضور دا میلاد منایا ہے انہیں کارڈ ونڈے نے دعوت نامے ونڈے نے جس طرح پدیپ پتر دی شادی کریے تے کارڈ ونڈنے ہیں دعوت نامے ونڈنے ہیں اللہ اکبر انہیں کہا میلاد تے او آوے جنے کول کارڈ ہوے جنے کول دعوت نامہ ہوے دوجا بندہ نہیں آ سکدا جناب والا گل مختصر کراؤ رات آ گئی میلاد شریف والی لوگ آن لگ پے کتھے ایم پی اے پی آیا ہوندا ہے کتھے ایم این اے پی آیا ہوندا ہے کتھے خان تے وڈیرا پی آیا ہوندا ہے کتھے چیئرمین پی آیا ہوندا ہے ایک بڈھڑی مائی ہے اپنی دھی نو آندی نہیں تھی ہے چل آپا وی حضور دا میلاد سن کے آئیے خدا دی عزت دی قسم ہے اگر ماواں نے کول پھر پتر بھی بابے فرید ورگے پیدا ہوندے نے اگر ماواں نے کول پھر پتر بھی خواجہ معین الدین اجمیری ورگے پیدا ہوندے نے اگر ماواں نے کول پھر پتر بھی خواجہ اجمیری ورگے پیدا ہوندے نے اگر ماواں نے کول پھر پتر بھی سلطان باہو ورگے پیدا ہوندے نے اگر ماواں نے کول پھر پتر بھی علی اکبر ورگے پیدا ہوندے نے اگر ماواں نے کول پھر پتر بھی علی اصغر ورگے پیدا ہوندے نے اگر ماواں نے کول پھر پتر بھی امام قاسم ورگے پیدا ہوندے نے اگر ماواں نے کول پھر پتر بھی غازی عباس علمدار ورگے پیدا ہوندے نے اگر ماواں نے کول پھر پتر بھی امام حسن ورگے پیدا ہوندے نے اگر ماواں نے کول پھر پتر بھی امام حسین ورگے پیدا ہوندے نے اگر ماواں نے کول پھر پتر بھی حضور غوث اعظم 11ویں والی سرکار ورگے پیدا ہوندے نے ماں آندی نہیں دیے چلے آپا بھی حضور دا میلاد سن کے آئیے دوویں ماواں دھیاں ٹریاں دروازے چائیاں اگے جناب والا پہرے دار بیٹھے چوکی دار بیٹھے پہرے دار مائی اندر آن لگی پہرے دار کہندا بی بی کتھے چلی ہے انہیں
میں کہا سی حضور دا میلاد سنن چلی گئے انہیں کہا پیچھے ہٹ جاؤ کوئی کارڈ بھی کھاؤ کوئی دعوت نامہ بھی کھاؤ بی بی کہندی ہے وے پہرے دار کارڈ تے ہوندے نے شادیاں دے دعوت نامے تے ہوندے نے شادیاں دے اے تے حضور دا میلاد ہے اے تے ہر بندہ ہی سن سکدا ہے انہیں کہا نا میں تینوں اندر نہیں جاؤں دینا بی بی اندر آن لگی پہرے دار نے دھکا ماریا مائی ڈگی دھی نے چکیا تے سہارا دیتا دھی آندی اماں اے نہیں سنن دے نا سنن دے چلی آپا اپنے گھر چل کے حضور دا میلاد مناونی ہے ماں آندی ندھی آپا تے غریب اپنے کلو پیسے کوئی نہیں اپنے کلو دیگا کوئی نہیں پکوائیاں جانی آؤ اپنے کلو سپیکر تے ساؤنڈ کوئی نہیں منگوائے جانے اپنے کلو علماء تے پیر کوئی نہیں بلوائے جانے دھی آندی انی اماں حضور دا میلاد سپیکرہ دا محتاج کوئی نہیں حضور دا میلاد تمبوان دا محتاج کوئی نہیں حضور دا میلاد دیگا دا محتاج کوئی نہیں انہیں کہا ماں چلی اپا اپنے گھر چل کے حضور دا میلاد منونی ہے ماں دھیاں گھر گئیاں جا کے پلیٹ مٹھیائی لئی سامنے میز تے رکھیے دھی آندی اماں میں حضور دیا ناتا پڑھنی آؤ تو سبحان اللہ آکھی جاوی پھر ویکھی حضور دی محفل کیویں سجدی پھر ویکھی حضور دی محفل کیویں سجدی ہے دھی آندی ہے اماں میں حضور نو راضی کرنی آ تو سبحان اللہ آکھی جاؤ تو رب نو پاک آکھی جاؤ کیونکہ سبحان اللہ دا معنی ہے اللہ پاک ہے بولو بولو اللہ بولو بولو اللہ تو زمین تے رب نو پاک آکھے گا رب لا مکانہ تے تینو پاک کر دے گا اچھی آواز نال بولو سبحان اللہ دھیان دی اماں میں حضور دیا ناتا پڑھنی آؤ تو سبحان اللہ آکھی جاوی پھر ویکھی حضور دی محفل کیویں سجدی ہے ہن ماں جناب والا سبحان اللہ کہندی پئیے بھی ناتا پڑھتی پئیے کدی کوئی نعت پڑھتی ہے کدی کوئی نعت پڑھتی ہے حضور دی بارگاہ دے وچ رو کے عرضہ کردی ہے مدینے دے تاجدارو سانو غریب سمجھ کے کوئی نہیں آیا پر تو تے غریب نوازے آقا آ جاؤ مدنی آ جاؤ پٹھل منٹھا آ جاؤ خواجہ غلام فرید نے ترجمہ کیتا ہے بھی نالے ناتا پڑھتی ہے نالے آخدی کیے ذمہ کون چیندائی اے سایہ دے باجو ذمہ کون چیندائی ذمہ کون چیندائی ذمہ کون چیندائی اے سایہ دے باجو گل کون لے دے اے سایہ دے باجو ذمہ کون چیندائی ذمہ کون چیندائی ذمہ کون چیندائی بھی ناتا پڑھتی پئیے ماں کی کہندی پئیے بولے سبحان دھی ناتا پڑھتی پئیے کدی کوئی نات پڑھتی ہے کدی آخدی کملی والیا جو آ جاوے میرے ویڑے آپا بھی دعا کریے آپا بھی شادی نماز تو لے کے اور ادھی رات دا ویلا ہو گیا ہے آپا بھی حضور دیا ناتا پڑھتے پے ہیں کملی والے دا ذکر کرتے پے ہیں آؤ آپا بھی دعا کریے حضور دی بارگاہ دے وچ رو رو کے عرضہ کریے اگر کملی والے دا پھیرا پے گیا تہاڈی بھی بگڑی بن جانی ہے میری بھی بگڑی بن جانی ہے پورے محلے والیاں دی بگڑی بن جانی ہے بڑو محبت نال جو آ جاوے میرے ویڑے ہو منگدا دعا بیٹھا انہاں لنگلا ہے
اسی رستے متائی کرنو سجا بیٹھا اج قبلہ جلالی صاحب نو پوچھئے اینا عاشقہ دیوانے تے مستانیاں نو پوچھئے اے بتیاں کیوں لایا جے اینا دیوانے تے مستانیاں نو کیوں بلایا جے علماء تے سناخانہ نو کیوں بلایا جے اے محفل سجا کے کیوں بیٹھے جے جلالی صاحب قبلہ نے یہ تے آخرہ کاری صاحب کو نہ لنگنا اے اس رستے میں تائی گر لو سجا بیٹھا نہ لنگنا ایسی رستے دین آتا پہ بڑھتی باقی کہندی پہ یہ بولو سبحان اللہ گل ختم کریے بارو ایک مائی آئی کی دیکھ دیئے دروازے دیکھ سفید داڑی والا بابا ہے نالے مائی دے دروازے نو چمی جاندہ ہے نالے پوسے لئی جاندہ ہے مائی اندر یان لگی ویک کے کہندی ہے بابے نو خیر ہے ودا غریبان دے بوئے چم دے مائی اندر آئی آگے کہندی ہے بی بی کی پئی کرنی ہے انہیں کہا سی تو انہوں ملاد دی دعوت دیتی تسا آیا کوئی نہیں اسی ماما دیاں بہ کے ملاد شریف پہیاں پڑھنی ہے انہیں کہا بار دے وے کون ہے بی بی اٹھی بار گئی کی وے خودی ہے دروازے تے آن والا کوئی عام پاپا نہیں دروازے تے آن والے حضور غوث اعظم یاروی والا پیر آیا حضور غوث اعظم تشریف لے آئے نے مائی ہاتھ بن کے عرض کر دی حضور اج غریباں دے بیڑے کیویں آئے ہو تساں تے فلاح کر جانا سی جا کے تقریر کرنی سی جا کے خطاب کرنا سی اج غریباں دے بیڑے کیویں آئے ہو حضور غوث اعظم فرماندے مائی اوتھے میں جانا سی ایتھے او آئے نے ایتھے او مدینے دے تاجدار آئے نے جنہ دا تسی ماما دیا بہ کے ملاد پہیا پڑھ دیا ایتھے آقا تشریف لے آئے نے جنہ دا ماما دیا بہ کے ملاد پہیا پڑھ دیا جے انہیں کہا چلو ایتے علماء کل سنے آئے ایتے سناخانہ کل سنے آئے جتے حضور دا ذکر کیتا جاندہ ہے کائنات دے نبی خود تشریف لے آؤندے نے پر ایک گل دسو میرے دروازے نو کیوں پہ چم دے ہو اے مٹی دے بوسے کیوں پہ لیندے ہو مائی کہندی ہے دسو تے صحیح حضور غوث اعظم فرماندے نے مائی میں اس واسطے نہیں چمدا پیا کہ مٹی بڑی سونی ہے میں اس واسطے نہیں پیا چمدا کہ بوا بڑا سونا ہے میں تے اس واسطے چمدا پیا اس جگہ تے حضور دے قدم لگے نے ایتھے حضور دے قدم لگے نے میں اس واسطے سے جگہ نو پیا چمنا جناب والا امام الانبیاء دے غلاموں ایک عاشق نے طرف کے قلم اٹھائی اب فرماندے نے جتھے پیر سونے لائے جتھے پیر سونے لائے جتھے پیر سونے لائے اتھے لاواں اکھیاں جتھے پیر سونے لائے اتھے لاواں اکھیاں نی میں سونے دیا راواں چوی چھاواں اکھیاں نی میں سونے دیا راواں چوی چھاواں اکھیاں نی میں سونے راواں بچھاواں اکھیاں حضور غوث اعظم فرماندے نے بھائی میں اس واسطے نہیں چمدا پیا کہ بوا بڑا سونا ہے میں تے اس واسطے چمدا پیا ایتے حضور دے قدم لگے نے مائی نے سنیا اپنے گھر گئی جا کے اپنی دھی نو آندی ہے ندیے کوئی گل نہیں ابا نو غریب سمجھ کے کوئی نہیں آیا تے نہ آوے پر جس آقا دا میلاد منایا ہے وہ آپ تے آ گیا ہے جس سونے دا میلاد منایا ہے وہ آپ تے آ گیا ہے اس آقا دا میلاد منایا ہے وہ آپ تے آ گیا ہے دی آندی ہے اماں میں بھی بڑی دیر تو محسوس پہ کرنیاں کہ عطر تے کستوری دیاں خوشبوواں پیاں ہوندیاں نے نور دیاں لاٹاں پیاں نکل دیاں نے یہ ہو جی اماں
آج تی میں نہیں خوشبو سونگی ہے. حضرات گرامی قدر پتہ چلیا جس جگہ تے حضور دا ذکر کیتا جاندا ہے کائنات دے نبی اگر چاہن تے حضور آ بھی سکدے نے میرے آقا جا بھی سکدے نے کیونکہ اللہ نے حضور نو طاقت عطا کیتی ہے. حضور امام الانبیاء دے غلاموں اسا اہل سنت و جماعت دا کیتا ہے. اسا ایتھے بیٹھ کے حضور دا میلاد پڑھدے پئے ہیں حضور دی بارگاہ دے درود و سلام دا نذرانہ پیش کردے پئے ہیں. امام الانبیاء دے غلاموں اسا میلاد صدا پڑھنا صدا درود و سلام پڑھنا صدا کیتا ہے کہ حضور گنبد خضرا دے وچ سانو ویکھدے بھی پئے نے پہچان دے بھی پئے نے کہ کیڑے کیڑے میرے غلام کیڑے کیڑے میرے غلام کیڑے کیڑے میرے عاشق میرے تے درود و سلام پہ پڑھدے نے میرا تے میرے رب دا ذکر پہ کردے نے. حضرات گرامی قدر پھر میں عرض کراں گا دوبارہ گزارش کراں گا حضور دا ذکر کیتا کرو. یہ بدعت تے شرک نہیں ہے بدعت تے شرک نہیں ہے. لوگ ساڈے تے ایویں فتوی لائی پھردے نے. اسا حضور دا ذکر کرنے آئے اور حق بھی بندا ہے کیونکہ سانو قرآن و حدیث نے دسیا ہے حق بندا ہے. اہل سنت و جماعت الحمدللہ اسی 11ویں شریف بھی سجانے آئے اسی حضور دے ذکر دی محفل بھی سجانے آئے اسی حضور دی ولادت با سعادت دی خوشیاں و منانے آئے اسا شب معراج بھی سجانے آئے اسی شب برات بھی سجانے آئے سارے ذکر کرنے ہیں. پر ایک نماز تو اسی فارغ ہیں. دوجے بیلیاں دی ویکھ لو مسجداں بھریاں ہوندیاں نے ساڈا ایڈا وڈا محلہ ہوندا ہے سویر دی نماز تے ایک صف نہیں ہوندا. میں اپنے پنڈ دی گل کردا میرے پنڈ تے ایویں ہوندا تہاڈا مینوں نہیں پتہ ہے. اگر پڑھدے ہو تو بڑی چنگی گل ہے بڑی اچھی گل ہے میں تہاڈے تے راضی ہوں تنہا تے ہی راضی ہوں. جے نہیں پڑھدے تے منت نال نماز پڑھنا شروع کر دیو. خدا دی عزت دی قسم ہے جدوں اسی نماز پڑھنا شروع کر دیواں گے سانو غیر تانا دے کے نہیں جائے گا. سانو کسے غیر نے تانا نہیں دینا. پھر ساری ساری رات ایتھے بیٹھ کے محفلہ سجایا جے جے تانوں غیر تانا دے جاوے تے مینوں پکڑ لیا جے. جدوں ساری رات بھی بیٹھے رہے تے جدوں سوچ اے ہوے گی کہ نہیں فجر دی نماز پڑھ کے جانا ہے فجر دی نماز پڑھ کے جانا ہے پھر ویکھیا جے کیویں رنگ لگدے نے پھر ویکھیا جے جناب والا روزی وچ کیویں برکت پیندی ہے کاروبار وچ کیویں برکت پیندی ہے. اللہ دے محبوب دا فرمان ہے میرے آقا نے فرمایا جڑا فجر دی نماز پڑھ کے فجر دی نماز پڑھ کے اپنے گھر جاندا ہے بازار جاندا ہے ڈیرے جاندا ہے اپنے جناب والا فصل وچ جاندا ہے اللہ دے محبوب نے فرمایا جڑا فجر دی نماز پڑھ کے جاندا ہے تے ہاتھ دے وچ رحمان دا جھنڈا ہوندا ہے او دے ہاتھ دے وچ رحمان دا جھنڈا ہوندا ہے. جڑا بندہ فجر دی نماز پڑھ کے قرآن دی تلاوت سن کے یا جناب والا کر کے اپنے ڈیرے جاوے دکان وچ جاوے شہر وچ جاوے بازار جاوے او دے ہاتھ دے وچ رحمان دا جھنڈا ہوندا ہے. تے جڑا بندہ صبح ستا رہندا ہے تے 7 بجے اٹھ کے تے جناب والا بظاہر تے او جناب والا نہاندا بھی ہے بظاہر تے خوشبوواں بھی لگاندا ہے بظاہر تے سونے کپڑے بھی پاندا ہے چنگا لٹھا شٹھا کاٹن کوٹن بھی پاندا ہے. پر اللہ دے محبوب دا فرمان ہے کہ جدوں بھی او جاندا ہے بازار وچ جاوے گھر وچ جاوے ڈیرے تے جاوے او دے ہاتھ دے وچ شیطان دا جھنڈا ہوندا ہے او دے ہاتھ دے وچ شیطان دا جھنڈا ہوندا ہے. جیڑا بندہ فجر دی نماز نہیں نہ پڑھدا تے جیندے ہاتھ وچ شیطان دا جھنڈا ہے ہن ایمان نال دسو اونوں کامیابی کتھوں کامیاب ہو سکتا ہے. اور جیڑا بندہ ثبوت منگے میں کھاون نو تیار ہوں میں انشاءاللہ کچی گل کر کے نہیں چلیا. جیڑا بندہ کہ مول صاحب ثبوت دیو کسے مفتی نو پوچھ لیا جے جو کہے کہ مولوی جھوٹ بول کے گیا ہے زبان کٹان واسطے تیار ہاں. امام الانبیاء نے فرمایا جڑا فجر دی نماز نہیں پڑھدا تے ایویں سج سجا کے بازار چلا جاندا ہے ہاتھ دے وچ شیطان دا جھنڈا ہوندا ہے تے جدے ہاتھ دے وچ شیطان دا جھنڈا ہوندا ہے کامیابی نہیں مل سکتی ہے او دے کاروبار وچ برکت نہیں پے سکتی ہے او دے مال وچ عزت وچ آبرو وچ برکت نہیں پے سکتی ہے او عزت آبرو کاروبار فصل دی او دے وچ برکت پینی ہے جڑا فجر دی نماز پڑھ کے قرآن دی تلاوت سن کے علامہ صاحب دی زبانی قرآن دی تلاوت کر کے اپنے گھر دے وچ جاوے گا بازار دے وچ جاوے گا او دے ہاتھ دے وچ رحمان دا جھنڈا ہوے گا پھر جس جگہ تے بھی بیٹھے گا اللہ انہوں کامیابیاں تے فتح